استاد ندیم لہرا صاحب۔ سختی ساتھ اچ بہہ کے مجرم نوں کدی سخت سزا نہیں دیندے۔ جھیڑا جھیڑ کے رب دی دھرتی تے کوئی فرد مرا نہیں دیندے۔ ہر جرم دی قتل سزا نہیں ہوندی، وݨ جرم مرا نہیں دیندے۔ ایہہ وی پتھر تے لیک اے کوڑیاں نوں معصوم پناہ نہیں دیندے۔ واہ بھائی واہ، واہ۔ معصوم پناہ۔ واہ، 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 واہ۔ سختی ساتھ اچ بہہ کے مجرم نوں کدی سخت سزا نہیں دیندے۔ ہائے، ہائے، ہائے۔ جھیڑا جھیڑ کے رب دی دھرتی تے کوئی فرد مرا نہیں دیندے۔ ہر جرم دی قتل سزا نہیں ہوندی، وݨ جرم مرا نہیں دیندے۔ ایہہ وی پتھر تے لیک اے کوڑیاں نوں معصوم پناہ نہیں دیندے۔ تے دکھ ہجر دے جان توں بھارے ہن، پر مڑ وی بھار جݨائی نہیں۔ دکھ ہجر دے جان توں بھارے ہن، پر مڑ وی بھار جݨائی نہیں۔ انج دگ دی سیدھ تے ٹردا رہیں، گل لام دھار پوائی نہیں۔ واہ، واہ، واہ۔ تے بندے کئی نوں رکھدے دل دے وچ، انج کھڑیا پیار دسائی نہیں۔ معصوم ذلیل تے رسوا ہو مرسے، پہلے پیار دی تھار بھلائی۔ واہ، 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 پہلے پیار دی تھار بھلائی۔ ہائے وانگ وطن دے ونڈ ہووے خود غرض تے مخلص پن دی۔ واہ، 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 بڑی گل بھئی۔ خود غرض تے۔ ہائے وانگ وطن دے ونڈ ہووے، پاک ہند دی۔ جی۔ ہائے وانگ وطن دے ونڈ ہووے خود غرض تے مخلص پن دی۔ واہ واہ۔ اساں مٹ ونجݨا ہے، گل اتنی ہے، گل رہݨی ہے پاک وطن دی۔ واہ، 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 واہ۔ تے منظور ہووے معصوم دی توڑے۔ شاباش۔ گل یاد رہوے ہک سن دی، اس پاک وطن دی خاطر جیویں پوری ہوئی اقبال دے من دی۔ واہ، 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 واہ۔ پوری ہوئی اقبال دے من دی۔ میں چمی اے تربت لگدیاں دی، مینوں کافر لوگ سدیندے۔ ہائے، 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 بڑا کیتا، بڑا۔ میں چمی اے تربت لگدیاں دی، واہ، واہ۔ مینوں کافر لوگ سدیندن۔ ہاں۔ ہر مفتی چا ہن فتوے لائے، سارے لگدے پئے جھڑکیندے۔ واہ۔ تے میرے دل دے مفتی دا فتویٰ ہے۔ واہ، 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 واہ۔ بندے غلط گمان کریندن۔ ہاں۔ بوسے لیا معصوم کمال ہو گئی، بندے کافر چند ہو گئی۔ واہ۔ بوسے لیا معصوم کمال ہو گئی، بندے کافر چند ہو ویندے۔ تے تینوں کئیں لگدے بیمار کیتا ہے، ہویا کہیں دا یار متاں میں۔ واہ، واہ، واہ۔ تینوں کئیں لگدے بیمار کیتا ہے، ہاں، ہویا کہیں دا یار متاں میں۔ ہاں۔ ہر ویلے سنجیاں راہواں تے کر باہنا اکثر شاں میں۔ تے درداں دے غلبے ہر ویلے نوں جھٹ معصوم آرام اے۔ اتنا کجھ با ہون دے باجھ وی تینوں نہیں دیندے سجن سلام۔ اتنا کجھ ہون دے باجھ وی تینوں نہیں دیندے سجن سلام اے۔ آخری دوہڑا کہ اج پیار دے پاک فریضے وچ میتھوں غلطی یار کرائی اے۔ واہ، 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 میتھوں غلطی یار کرائی اے۔ اج پیار دے پاک فریضے وچ میتھوں غلطی یار کرائی اے۔ دوویں نپ کے پیر مناون دی اس ڈھول چ عادت پائی اے۔ واہ، واہ، واہ۔ تے شالا اس گل تے ہن قائم رہوے، بالفرض جے کہیں سمجھائی اے۔ پرواہ نہیں، پرواہ معصوم نہیں پیر نپن دی، اوہدے رسن دی ڈھیر لوائی اے۔ واہ، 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 پرواہ نہیں۔ کیا بات ہے یار، کیا بات ہے ملک صاحب۔ کیا بات ہے۔ پیش کرن گے الطاف معصوم صاحب، پنجابی ملن دے حوالے دے نال اک دوہڑا۔ ہاں جی۔ حاجی تصور عباس صاحب۔ بسم اللہ۔